میرا قیام، میرا قعود، میرا رکوع، میرا سجدہ کدے لئی؟ وہ ایتھے ہی تے سارے مسئلے حل ہو گیا نے۔ ایویں پھرنا در بدر دے تکے کھاندا تے در در دی کھیچ آندا۔ اور یا مسلک اہل حدیث دی دعوت تے غور کر، میرے پیغام تے ذرا اپنی توجہ فرما۔ رب کبریا دی قسم ہے، نہ لڑائی ہے کسے نال، نہ جھگڑا ہے کسے نال، نہ اختلاف ہے کسے نال، نہ کسے دی پگڑی اچھالنا، نہ کسے دی عزت لگے دینا مقصد ہے۔ اور مقصد ہے کہ اپنا عقیدہ صحیح بنا لے کہ اس زندگی دی اندر سجدہ نہ کسے قبر واسطے، سجدہ نہ کسے مزار واسطے، سجدہ نہ کسے دربار واسطے، سجدہ نہ کسے گدی واسطے، سجدہ نہ گدی نشین واسطے، سجدہ کرنا تے کلے عرش والے خدا واسطے۔ اور رب دے علاوہ کسے نو سجدہ جائز ہے؟ اللہ دے علاوہ کسے دے سامنے سر بسجود ہونا جائز نہیں۔ اور ذات پاہمیں ولی دی ہوئے، ذات پاہمیں تابی دی ہوئے، ذات پاہمیں صحابی دی ہوئے، اور میں تے آنا ذات پاہمیں محمد مصطفیٰ دی ہوئے صلی اللہ صحابہ آئے، میں نہیں کہہ رہا، مصطفیٰ کہہ رہا۔ صحابہ آئے آقا اساں ویکھیا بڑے بڑے حکمراناں نو، انہاں دے رعایا، انہاں دے منن والے انہاں نو سجدہ کر دین۔ تے آقا تہاڈی ذات نالوں وڈی کو ذات ہے؟ تہانوں نہ سجدہ کیتا جائے؟ تے میرے آقا فرماندے نے صحابیو اللہ دے علاوہ اگر سجدہ کرنا جائز ہوندا تے میں بیوی نو حکم کردا سب تو پہلا اپنے خامد نو سجدہ کرے، لیکن رب دے علاوہ سجدہ جائز ہے۔ عطا اللہ شاہ بخاری اللہ تیرے تے کروڑا رحمتہ نازل فرمائے، فرماندے نے میں جدو آمینہ دے لال دی شان وینا، عظمت وینا، بڑائی وینا، نبی دا احترام وینا تے جی کردہ بخاری اس نبی دے قدماں چ سجدے پہ جا۔ تے پھر میں جدو وینا ماں انی شان والا نبی بھی سر چکاندہ تے عرش والے رب نو ہی چکاندہ ہے۔ اس واسطے مسئلہ سمجھ لو، اِنَّا صَلَاتِي اِنَّا صَلَاتِي، قرآن میں تیری عظمت تو صدقے جاؤں، اِنَّا صَلَاتِي وَنُسُكِي، میری نماز تے میری قربانی، جانور بھی کسے دا نام دا ذبح کرنا جائز، اے بھی جدو ذبح کرنا ہے عرش والے دے نام دئی ذبح کرنا ہے۔ اِنَّا صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔ میری نماز، میری قربانی، میرا جینا، میرا مرنا کدے لئی؟ اللہ دی ذات واسطے وے۔ اس واسطے میں دس رہا قربانی دا جانور خریدنا بے عیب خریدنا۔ ایک گل ہور نہ سمجھیے، قربانی دا جانور اکھوں کانا ہوئے تے قبول، لتوں معذور ہوئے تے قبول، ویسے زخمی ہوئے سنگ ٹوٹا کن کٹیا تے مقبول۔ او دے وچ ایک عیب تے قبول نہیں، تے کرن والیا کدی اپنے گرے بانچ بھی چانک۔
او بکرا، او چھترا، او دمبا، او گائے، او اونٹ زبان حال نال آندے ہونگے میرے وچ ایک عیب تے اونوں قبول نہیں، تے اپنے دامن وچ بھی چاخاں تیرے وچ کوئی عیب ہے وے کہ نہیں؟ اسی تے مجموعہ ہی عیب ہے نا، کیڑا عیب جڑی خامی ہے جیڑی ساڈے وچ نہیں؟ دعا کریے اللہ ساڈیاں کمیاں کوتاہیاں دور فرما دے۔ جانور بے عیب خریدنا طاقت ہے تے ضرور خریدنا چاہیے۔ بعض آندے نے جی کاروبار مندہ ہون نہیں، مہینے تک 15-20 دنوں تک پیسے دے سکنے ہیں تے کی کریے؟ انہوں قربانی ضرور کرنی چاہیے، چونکہ انہوں پتہ ہے کہ میرے چ اتنی طاقت ہے، میرے چ ہمت ہے، وہ کسی کو پیسے لے کے بھی جانور خرید لے 5-7-10 دن، انہوں پتہ ہے کہ میرے کو پیسے آ جانے نے، وہ پیسے ادھر ادا کر دے۔ قربانی ضرور کرنی چاہیے، ہاں البتہ اگر وہ سمجھدا کہ میرے کو اتنی طاقت نہیں، توفیق نہیں، ہمت نہیں، تے پھر نہ بھی کرے تے کوئی حرج نہیں۔ ایک میرے آقا علیہ السلام دا پروانہ اللہ دے نبی کو لایا، آ کے عرض کردہ سونیا میرے کول قربانی واسطے جانور کوئی نہیں۔ ایک اور گل بھی سمجھ لو، ساڈے تے عام رواج ہو گیا نا، او جی جائز ہے جی، ساڈے وپاری ویچن والے او لیلے بھی ویچدے نے تے نال فتوے بھی دیندے نے، شیخ الحدیث بھی آپے ہی بنے نے، مفتی بھی آپے ہی بنے نے، او جی لگ جاندا جی۔ ایک دوست نے مینوں بڑی پیاری گل سنائی، کہن لگا کہ ساڈے کول کوئی ساتھی آئے بکرے لے کے ملتان دے علاقے چوں، میں انہوں پوچھیا دوندا بھی کو ہے ہی؟ کہن لگا جی اسی لیاوندے ہی دوندے ہاں اس لئی کہ اہل حدیث جو دوندے کر دین، اے چونکہ دوندے کر دینے جڑے ساڈے کو جانور خریدے نے، اسی کھیرا لیاوندے ہی نہیں، اسی لے کے ہی دوندے آونے ہیں۔ اس واسطے بکرا، گائے، اونٹ، اے سارے جانور بڑے جڑے نے اے تے ہر صورت دوندہ ہونا چاہیے۔ دوندے دا مطلب یہ بھی نہیں وہی دوندہ ہی ہوئے، دوندے دا مقصد ہے کہ کھیرا نہ ہوئے، دوندہ ہو جائے، چوگا ہو جائے، چھگا ہو جائے، یعنی اتے چلا جائے تو کوئی حرج نہیں۔ اے ضروری نہیں بھی دوندہ ہوئے تے پھر ہی ہوئے گا، دوندے تو اتے چلا جائے، چوگا چھگا وہ ہو جائے گا، دوندے تو تھلے یعنی کھیرا نہ ہوئے۔ ہر حال دے اندر دوندے نو ترجیح دینی چاہیے، لیکن اگر کوئی مجبوری بن جائے، ساڈے معاشرے میں سمجھنا کوئی مجبوری ہے ہی نہیں۔ کئی دوست کہہ دیں نے جی گھر دا سانبھیا ماشاءاللہ ہے چنگا سونا بھریا لے لے تے جی انج لگدا جویں 2 سالاں دا ہوندا، بھاویں 4 سالاں دا ہوئے، جے دوندا نہیں تے کرنا چاہیے۔ ہاں البتہ مجبوری ہو جائے، نہ دوندا جانور مل سکدا ہوئے تے پھر کھیرا کسے حد تک جائز ہے۔ ترجیح اور افضل عمل جیڑا وہ دوندا جانور ذبح کرنا چاہیے۔ قل ان صلاتی و نسکی و محیای و محیای و مماتی للہ رب العالمین۔ قل ان صلاتی و نسکی، فرما دیجئے اے محمد صلی اللہ علیہ وسلم،
ان صلاتی میری نماز و نسکی تے میری قربانی و محیایا اور میری زندگی و مماتی اور میری موت للہ رب العالمین واسطے صرف رب العالمین نے واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام عالی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 8واں سپارہ سپارے دا رکوع 7واں سورت دا نام سورہ انعام سورت دا رکوع 20واں اللہ خالق و مالک نے جتنا نظام دنیا دا بنایا ایام دی گردش ماہ و سال دا گزرنا اینا چوں جس طرح سارے انسان ایک جیسے نہیں، تقوی دی بنیاد تے اللہ نے ایک دوسرے تے فضیلت اور عظمت انسان نو بخشیے۔ راتاں چو کئی راتاں ایسیاں نے جنہاں نو اللہ ذوالجلال نے شان
اور مقام عطا فرمایا. دناں چوں دن ایسے بھی نے کہ جنہاں نو دوسرے دناں تے فضیلت عطا فرمائیے. اسی طرح مہینیاں چوں کئی مہینے ایسے نے کہ جنہاں نو اللہ ذوالجلال نے باقی مہینیاں تے فضیلت اور شان بخشی ہے. اونا چوں سال دے 12 مہینیاں چوں اے مہینہ جس نو ذوالحج کہا جاندا ہے. عرف عام دے اندر حج والا مہینہ جدے اندر خوش بخت اور خوش نصیب لوگ کعبۃ اللہ دی زیارت کردے نے. مینا جاندے نے. مینا تو اگے عرفات پہنچ دے نے. عرفات دی حاضری دے کے مزدلفہ ہوندے نے اور پھر واپس مینا اور مینا تو مکہ معظمہ ہوندے نے. اے او مہینہ جدے اندر حج ادا کیتا جاندا ہے. اے دے چو خصوصاً اے جڑے ابتدائی ایام نے ذوالحج دے پہلے 10 دن یعنی یکم ذوالحج تو لے کے آج جس مہینے دی غالباً 6 تاریخ ہو چکی ہے. اس مہینے دے پہلے 10 دن یعنی یکم تو لے کے 10 ذوالحج تک دے جڑے ایام نے انہاں نو بھی اللہ ذوالجلال نے بڑی شان مقام اور بڑا مرتبہ عطا فرمایا. یو دن ہے نا جنہ چ حج کیتا جاندا ہے. اور اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر بہت سارے ایسے مقام نے کہ جتھے اللہ نے آپ قسماں اٹھائیاں نے. کتے زمانے دی قسم, کتے ستاریاں دی قسم, کتے مکہ شہر دی قسم, یعنی کسی چیز دی اہمیت جتلانا تو او دے تو پہلا اللہ ذوالجلال والاکرام قسم اٹھا لیندے نے. حالاں رب دی ذات ایسی ہے او بغیر قسموں بھی گل کرن تے منی جاندی ہے, نہ مننے تے بندہ دائرہ اسلام چو خارج ہو جاندا. او دی بات بغیر قسموں بھی منی جاندی ہے. اس واسطے رب العالمین کئی مقامات تے قسمہ اٹھا کے بات فرماندے نے. تو اے مبارک مہینہ اور اے دے ابتدائی ایام میں انشاءاللہ الرحمن آج دی میری گفتگو دا خلاصہ عشرہ ذوالحج اور قربانی, عشرہ ذوالحج اور قربانی دے عنوان نال میں اپنی گفتگو انشاءاللہ الرحمن قرآن و سنت دی روشنی اندر تو آڈے گوش گزار کرن دی کوشش کرانگا. آؤ ذرا قرآن پاک دے الفاظ دے غور فرمانا. اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر
ایک مقام تے اعلان فرمایا، میں پہلا عرض کیتا نا کہ رب العالمین جگہ جگہ تے قسماں اٹھائیاں نے، انج سمجھو ایک موقع تے نا رب العالمین قسم اٹھا رہے نے، اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والضحیٰ واللیل اذا سجا۔ رب العالمین قسم اٹھا رہے نے، میرے محبوب سونیا مینوں صبح دے ویلے دی قسم، والضحیٰ مینوں چاشت دے ویلے دی قسم، والضحیٰ میرے محبوبہ مینوں دن دے اجالے دی قسم، واللیل اذا سجا تے مینوں رات دے چھا جان دی قسم۔ ایتھے بھی رب العالمین نے صبح سورج چڑھن دی قسم اٹھائی ہے تے شام سورج دے ڈبن دی قسم بھی اٹھا لئی ہے۔ قرآن دا ایک ہور مقام سناوا جتھے رب العالمین نے 4 قسماں کٹھیاں ہی اٹھائیاں نے۔ اللہ ذوالجلال فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ اللہ ذوالجلال نے 4 قسماں اٹھائیاں، مینوں تین دی قسم ہے، مینوں زیتون دی قسم ہے، مینوں طور سینا دی قسم ہے، تے سونیا مینوں تیرے پیارے شہر مکہ دی قسم ہے۔ اللہ ذوالجلال نے 4 قسماں اٹھائیاں نے تے اس مقام تے رب العالمین فرما رہے نے، اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والفجر والیال عشر والشفع والوتر واللیل اذا یسر حل فی ذالک قسم الذی حجر علم تر کیف فعل ربک بعاد۔ اللہ ذوالجلال نے ایتھے بھی قسم اٹھائی ہے، اللہ فرماندے نے سونیا مینوں فجر دی قسم۔ اے دے اندر ہن مفسرین نے مختلف آراء دا اظہار کیتا، بعض نے کہا فجر تو مراد عام دن نے، ہر دن دی فجر ہوندی ہے، ہر چڑھن والا دن جیڑا رات ختم ہوندی ہے اگوں فجر دا وقت شروع ہوندا ہے، ہر دن جیڑا اللہ ذوالجلال نے اس فجر دی قسم اٹھائی ہے۔ بعض مفسرین نے کہا کہ اے دے تو مراد ہے کہ یکم محرم جتھوں اے اسلامی سال دا آغاز ہوندا ہے، عام سال جیڑے انگریزی سال نے انہاں دا آغاز جنوری تو ہوندا ہے، تے اسی طرح جیڑے عربی مہینے نے، عربی مہینے جیڑے نے انہاں دے حساب نال نواں سال یکم محرم تو شروع ہوندا ہے۔ تواڈے انگریزی سال یکم جنوری اجے پچھلے دناں چ گزریا، اور پورے ملک دے اندر جو طوفان بدتمیزی بپا کیتا گیا، اللہ دیاں حداں نو توڑیا گیا، او دے پاک پیغمبر دے احکامات دا مذاق اڑایا گیا، باقاعدہ ہوٹل بک کروائے گئے نے، اور جنہ ہوٹلاں دے اندر شراب
و شباب دیاں محفلاں بپا کیتیاں گئیاں نے، بدماشی دے اڈے کھولے گئے نے، ایک ہی ہے جناب نئے سال دی آمد دی خوشی ہے، انا للہ و انا الیہ راجعون، شریعت اسلامی دیاں دھجیاں اڑا دیتیاں گئیاں نے، لیکن اسلامی سال جیڑا اے یکم محرم الحرام تو نیا سال دا آغاز ہوندا، لیکن اے تے ساڈی بد نصیبی ہے کہ اساں انہاں دناں نو بھی اس انداز نہ گزارنا شروع کر دیتا کہ جو ہی محرم شروع ہوندا اودوں ہی پٹا کٹی بھی نال ہی شروع ہو جاندی ہے، محرم شروع ہوندا ماتم بھی نال ہی شروع ہو جاندا۔ اللہ اللہ میرے بھائیو میرے برادر، میں دسنا یہ چاہنا وا کہ بعض نے کہا کہ یکم محرم جیڑا اسلامی سال دا پہلا دن ہے، اس دن دی رب العالمین نے قسم اٹھائی ہے۔ بہرحال میں اس تفصیل چ نہیں جانا چاہتا، اللہ ذوالجلال فرما رہے ہیں، اللہ فرماندے نے والفجر منو فجر دی قسم، ایتھے بھی رب العالمین نے قسم اٹھائی، وَلَيَالٍ عَشْرٍ تے سونیا منو 10 راتاں دی بھی قسم ہے۔ اوتھے اللہ ذوالجلال نے صبح دے سورج چڑھن دی قسم، سورج ڈوبن دی قسم، اگے 3 زیتون طور سینا تے بالد امین دی قسم اٹھائی، ایتھے فرمایا والفجر سونے منو فجر دے ویلے دی قسم، وَلَيَالٍ عَشْرٍ سونے منو 10 راتاں دی بھی قسم۔ اور مفسرین نے کہا انہاں 10 راتاں تو مراد آ جیڑیاں 10 راتاں گزر رہیاں نے نا، یعنی یکم ذوالحج تو لے کے تے 10 تک دیاں جیڑیاں راتاں نے انیاں با برکت نے، اللہ نے انہاں راتاں دی بھی آپ قسم اٹھا دیتی ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے والفجر وَلَيَالٍ عَشْرٍ منو فجر دی قسم تے سونیا منو انہاں 10 راتاں دی بھی قسم۔ عشرہ ذوالحج دے حوالے نال بھی اے بات ذہن نشین فرما لینا، میرے تے تواڈے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ انہاں 10 دناں وچ اللہ نو جنی عبادت پسند ہے باقی کسے دن وچ انی پسند نہیں، جنہ بھی زیادہ تو زیادہ اللہ دی عبادت کیتی جائے، رب العالمین دیا حمدہ بیان کیتیاں جان، تسبیحات بیان کیتیاں جان۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ چل دیا پھر دیا تکبیرات پڑھیا کر دے، اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد۔ اے سارے عشرے دے اندر عموماً آجڑے پہلے دن ہے نا، انہاں دے اندر عموماً اے تکبیرات ادا کرنیاں چاہی دیاں نے، تکبیرات پڑھنیاں چاہی دیاں نے، تے 9 ذوالحج تو لے کے 9 10 11 12 تے 13 اے 5 دن جڑے نے اے مسلسل تکبیرات پڑھ دیا رہنا چاہیے، جاندیاں آؤندیاں خصوصاً جدوں نماز عید واسطے جانا جاندیاں بھی تکبیرات دا ورد کرنا، واپس آنا تے آؤندیاں بھی تکبیرات پڑھ دیا آنا، بجائے اس سے گفتگو کیتی جائے، ایک دوسرے نہ گلا باتاں کیتیاں جان، اے دی بجائے اللہ دیاں تعریفاں حمدہ ثناواں بیان کر دیا جانا چاہیے۔ اور انہاں 5
دناں دے اندر یعنی 9 ذوالحج عرفہ دا دن جیڑا اس دن تو لا کے تکبیرات چل دیاں پھر دیاں دکان تے بیٹھا تے تد بھی گھر چ بیٹھا تے تد بھی چل پھر رہا تے تد بھی اے تکبیرات کثرت نہ پڑھنیاں چاہیے نے اور ہر نماز دے بعد اے تکبیرات نو کثرت نال یاد کرنا چاہیے تے پڑھنا چاہیے اللہ دی ثنا او دی حمد او دی بڑائی او دی کبریائی دے نغمے الاپنے نے اور زبان تو ترانہ اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اے تکبیرات چل دیاں پھر دیاں پڑھنیاں نے میں دس رہا ہاں اے ذوالحج دے پہلے 10 دن ایسے نے انہاں دے اندر زیادہ تو زیادہ کثرت نال عبادت کرنی چاہیے اور اگر کوئی بندہ اے روزے رکھنا چاہے تے 10 دے 10 روزے رکھ سکتا ہے ایک روایت ترمذی شریف دے اندر موجود ہے کہ جیڑا بندہ اینا 10 دنہ دے روزے رکھدا ہے اور ایک روزے دے بدلے 1 سال دے روزے آندہ اللہ ثواب عطا فرما دے اینا 10 دنہ دے اندر مسلسل اللہ دی عبادت دے اندر اپنا وقت گزارنا چاہیے اللہ دی حمد و ثنا کر دیا گزارنا چاہیے میرے آقا فرماندے نے انہاں 10 دناں دے اندر اے عبادت کیتی جائے تے بڑی افضل عبادت ہے اور میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا 9 ذوالحج دا روزہ رکھ دا کنی ذوالحج 9 ذوالحج دا روزہ یعنی عیدو 1 دن پہلا اے بات بھی ذہن چ رکھنا کہ اگر کوئی بندہ حج کرنے واسطے گیا تے 9 ذوالحج چونکہ عرفہ دا دن تے عرفہ دا روزہ اوتھے جائے تے عرفات وچ جائز نہیں ایتھے عرفہ دا روزہ رکھنا تے جیڑا بندہ عرفہ دا روزہ یعنی 9 ذوالحج 10 نو عید پڑھی جاندی تے 9 ذوالحج دا جیڑا بندہ روزہ رکھ دے میرے آقا علیہ السلام فرماندے نے 1 سال پہلا دے تے 1 سال بعد دے اللہ اس بندے دے گناہ معاف فرما دیندے نے اللہ اس بندے دے 2 سالاں دے گناہ معاف فرما دیندے نے تے اے 9 ذوالحج دا روزہ چونکہ 1 روزہ رکھنا مناسب نہیں اس واسطے کوششیں کرنی چاہیے کہ 8 اور 9 ذوالحج دا روزہ 2 روزے رکھے جائیں 8 ذوالحج نو بھی رکھے تے 9 ذوالحج نو 2 روزے رکھے گا اللہ ذوالجلال نو 2 سالاں دے گناہاں تو چھٹکارا عطا فرما دیں اے ذوالحج دے ایام نے اے ذوالحج دے 10 دن نے انہاں دے اندر زیادہ تو زیادہ اپنے اللہ دی عبادت کرنی چاہیے کیوں رب العالمین فرماندے نے والفجر ولیال عشر اللہ فرماندے نے مینوں فجر دے وقت دی قسم تے مینوں انہاں 10 راتاں دی بھی قسم اور اے 10 دن اننے افضل نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کہ انہاں دناں دے اندر بندہ جنی نیکی کردا اللہ انہی زیادہ ثواب عطا فرماندے نے کہ عام دناں چ بندہ اے دے ثواب نو نہیں پہنچ سکدا صحابہ عرض کر دے نے آقا پاویں کوئی اللہ دے راہ جہاد کرن والا ہوئے او بھی دے ثواب نو نہیں پہنچ سکدا تے میرے آقا علیہ السلام فرماندے نے ہاں مسئلہ سمجھنا ذرا
صحابی عرض کردا سونیا آقا فرماتے نے انہاں 10 دناں دی عبادت دا ثواب عام دناں دی عبادت دا ثواب انہاں نوں نہیں پہنچ سکدا صحابہ عرض کردے نے آقا بھاویں کوئی اللہ دے راہ وچ جہاد کرن والا ہوئے میرے آقا فرماندے نے ہاں بھاویں کوئی جہاد کرن والا ہوئے او بھی اس ثواب نوں پا سکدا ہاں البتہ ایسا بندہ جیڑا اللہ دے راہ وچ جہاد واسطے نکل گیا ہے تے پھر اللہ دے راہ وچ اپنا مال بھی لٹا آیا اپنی جان بھی لٹا آیا گھر وچ نہ مال واپس آیا نہ جان واپس آئی ہے اے بندہ تے اے عبادت کرنے والے بندے نالو افضل ہو سکدا ورنہ عام کوئی بندہ اے دے نالو افضل ہو سکدا کیوں افضل ہو سکے رب العالمین فرما رہے نے والفجر والیال عشر سونیا مینو اینا 10 راتاں دی قسم تے مینو فجر دے وقت دی وی قسم اینے ذوالحج دے 10 دن اینا دے اندر زیادہ تو زیادہ اللہ دی عبادت کیتی جائے اور اینا دنہ دے اندر ہی آخری جیڑا یعنی اس عشرے دا آخری دن جیڑا او دن جدن اللہ دے راہ وچ اپنے جانور قربان کیتے جاندے نے عشرہ ذوالحج اور قربانی اللہ ذوالجلال دا قرب حاصل کرنا قربانی رب دا قرب حاصل کرنا ایک بندہ پیسے خرچ کر کے اللہ دا قرب حاصل کردا ایک بندہ اللہ دے راہ چ اپنی اولاد وقف کر کے رب دا قرب حاصل کردا ایک بندہ رب دے راہ چ صدقہ کر کے رب دا قرب حاصل کردا ایک بندہ او دے راہ چ خیرات دے کے رب دا قرب حاصل کردا تے اے عید اضحیٰ جڑی ہے یعنی بکرا عید جنوں کہا جاندا اپنے جانوراں دے گلے تے چھری چلا کے بندہ رب دا قرب حاصل کردا سبحان اللہ ہن اے دن قریب آ رہے نے کو 5-4 دن ہی باقی رہ گئے نے اللہ خیر نہ سانو اے دن ویکھنا نصیب فرمائے اے دن قریب آ رہے ہیں جانور اسی خرید رہے ہیں تے قربانی دا جانور خریدن لگے ہیں کئی چیزاں ہونا اپنے ذہن چ رکھے آجے پہلی گل تے اے ذہن چ رکھو اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ قربانی کرن دا ارادہ رکھ دا وہ سمجھدا کہ میں قربانی کرنی ہے جانور ذبح کرنا ہے اللہ دے رستے چ قربان کرنا ہے ہن اے وی گل نال نہ سمجھ کے لے جاؤ کہ ایک گھر دے اندر جننے افراد نے یعنی باپ او دے 2-4-5 بیٹے نے وہ 2-4-5 بیٹیاں نے وہ دی بیوی بھی ہے ایک گھر وچ رہندے نے انہاں سارے جیاں والوں اکو ہی جانور کافی ہاں البتہ یعنی اے او صورت وچ کہ باپ کمائی کردا بچے اجے چھوٹے نے یا جوان ہو گئے نے تے شادی شدہ نہیں بیٹیاں بھی گھر وچ ہی نے جوان نے لیکن شادی شدہ نہیں اے او صورت وچ کمائی کرن والا باپ تے او دی کفالت وچ جننے جی نے او اگر ایک بھی جانور ذبح کرن تے اللہ ساریاں نو برابر دا ثواب عطا فرما دے دوسری صورت کی ہے قربانی کرنی ہے باپ دا کاروبار اپنا وکھرا بیٹے دی شادی کر دیتی ہے بیٹا اپنے گھر علیحدہ او دا کاروبار وکھرا اے دا کاروبار وکھرا اے نہیں عید والے دن پیو دے گھر آ جائے کوئی کافی ہے جی ہیلے نہ سوچیا کرو بہانے نہ بنایا کرو ہیلے بہانے دنیا واسطے تے چل سکدے نے رب دے دربار چ چل سکدے باپ علیحدہ کاروبار کردا
انہوں چاہیے علیحدہ قربانی کرے. بیٹا الگ کاروبار کردا الگ دا گھر ہے انہوں چاہیے الگ اپنی قربانی کرے. ہاں اگر باپ دی کفالت دے اندر ہے تے پھر ایکو ہی جانور ایکو ہی قربانی سارے جیاں نو کفایت کر جائے گی. اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے قربانی کرنی ہے قربانی دا جانور خریدنا تے قربانی دا جانور خریدن تو پہلا انہوں چنگی طرح ویکھنا لتوں معذور نہ ہوئے اکھ تو معذور نہ ہوئے کان نہ کٹیا ہوئے اکھ نہ نکلی ہوئے بالکل لاگر تے کمزور نہ ہوئے کوئی واضح زیادہ زخم نہ ہوئے. اے ساریاں چیزاں ویکھے نا انہاں سارے عیباں تو پاک صاف جانور اللہ دے راہ وچ ذبح کرنا ہے. اوے حق بھی تے اے بندا نا کہ جیڑی چیز اپنے دل نو لگے اپنے آپ نو پسند آئے او چیز ہی اللہ دے راہ چ قربان کرنی چاہیے. اور اے میں نہیں کہہ رہا رب العالمین دا قرآن کہہ رہا. اللہ ذوالجلال فرماندے نے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم. تسی نیکی نو نہیں پہنچ سکدے تسی خیر نو تے پلائی نو نہیں پہنچ سکدے حتی تنفقوا مما تحبون جب تک او چیز اللہ دے راہ چ خرچ نہ کرو جیڑی تانوں پسند ہے. ہن خرچ تے اسی کرنے ہیں پسند نہ پسندی بھی چیز گل انج دی ہے بندہ رب دے راہ چ خرچ تے کردا ہے مسجد چ چندہ دین لگا کسے غریب نو پیسے دین لگا خدمت کرن لگا تعاون کرن لگا تے نوٹ لب کے نا وچوں جڑا پاٹا ہے جڑا پرانا ہے او مسیتے پایا سو چولی چ. ہن ویکھو نا 100 دا نوٹ ہے 500 دا نوٹ ہے 1000 دا نوٹ ہے جے میلا تے تدوی تے جے صاف ہے کھڑکدا تے تدوی قیمت کو فرق ہے. کیوں جی کو فرق ہے؟ اوہ قیمت وچ بھی فرق کوئی نہیں. انہیں میلا نوٹ اللہ دے راہ دے دیتا ہے تے ہو سکتا اللہ نو اے میری تیری ادا پسند نہ آئے اور نوٹ میلا دے دیتا ہے تے جیڑا صاف ہے چنگا کھڑکدا تڑکدا او پیار نال اپنی جیب چ پا لے حالاں قیمت او دی بھی اونی ہے تے جے چنگا نواں نوٹ چولی چھپا دے گا تے پرانا تیری جیب وچ رہ گا تے قیمت دا فرق پھر بھی کوئی نہیں پینا. اینا تے اللہ دی ذات و یقین ہے نواں نوٹ چولی چ سٹے گا رب دے راہ وچ پائے گا ہو سکدا ہے اللہ تیرے ثواب وچ ہور اضافہ فرما دے. اس واسطے اللہ فرماندے نے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون جب تک اپنی پسندیدہ چیز اللہ دے راہ وچ خرچ نہیں کرو گے اونی دیر تک قبولیت بھی مشکوک ہوئے گی. اللہ دے راہ وچ جانور اوہ سال بعد تے کتے واری ہوندی ہے اللہ توفیق مل جائے دوویں ہی چیزاں اپنے سامنے رکھنیاں چاہیے نے. اے بھی نہیں ہونا چاہیے بلے بلے اور جی فلاں حاجی صاحب نے اینے بکرے لے آندے نے فلاں حاجی صاحب نے اور جی 1.5 لاکھ دی جوڑی لے آندی ہے سارا محلہ ٹکن ڈیا بلے بلے جی اخیر ہو گئی ہے حد ہو گئی ہے بڑے بکرے لے آندے نے اور لو جی چودھری صاحب نے فلاں حاجی صاحب نے فلاں صوفی صاحب نے مولوی صاحب قربانی تے ہوئی نا پھر اے نہیں لے آندا ہی تے کدے واسطے اور بولو کدے واسطے
تے اے بھی نہیں کرنا. ہاں جانور جنہ زیادہ بہتر ہو سکے نیت رب جاندا, نیت اللہ جاندا کہ اصل چ ساڈی تہاڈی نیت کی ہے. دوسرا تصویر دا دوسرا رخ وے کہ اے بھی نہ ہوئے رب دا علامہ ہی لانا. او جی ہن کی کریے, نہ کیتا تے محلے والے کی آکھن گے چنگا بھلا کھاندا پیندا تے اونترے نے قربانی بھی نہیں ہو کیتی, لوکاں دے گھر دے گوشت تے نظر رکھ کے بیٹھا, آپ قربانی بھی نہیں سو. لو جی ہن پھر نہ کریے تے کی محلے چ کو منہ وکھان جوگے تے نہ رہ جانا. تے یا پھر اے وے کہ جی بال بڑا تنگ کردے نے تے جے ہن نہ لے آئیے تے بال لوکاں دے منہ نوں ویکھن, خرچ بھی ہو گیا 8-7-10 ہزار خرچ بھی ہو گیا, تے پھر بھی بالاں دے کھاتے پایا تے 10 ثواب کی لبے گا. اللہ ذوالجلال دی رضا واسطے گل اوتھے ہی آئے گی. ان صلاتی او مسئلہ سمجھو اور لوگوں اے دے مطابق عقیدے بنان دی کوشش کرو. ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. اے میرے سونے فرما دیو ان صلاتی میری نماز کی دے لئی, بولو کی دے لئی, نماز پڑھنی یا سجدہ کرنے. اوے التحیات بیٹھا نا تے آندا التحیات للہ, التحیات للہ والصلوات والطیبات. اے دا معنی کی بنے گا دوسرے لفظیں چ, التحیات للہ والصلوات للہ والطیبات للہ. تے ایتھے فرمایا ان صلاتی میری نماز, میرا قیام, میرا قعود, میرا رکوع, میرا سجدہ کدے لئی. او ایتھے ہی تے سارے مسئلے حل ہو گیا نے. ایویں پھرنا در بدر دے تکے کھاندا تے در در دی کھیچ آندا. او یا مسلک اہل حدیث دی دعوت تے غور کر, میرے پیغام تے ذرا اپنی توجہ فرما. رب کبریا دی قسم ہے, نہ لڑائی ہے کسے نال, نہ جھگڑا ہے کسے نال, نہ اختلاف ہے کسے نال, نہ کسے دی پگڑی اچھالنا, نہ کسے دی عزت لگیدنا مقصد ہے. اور مقصد ہے کہ اپنا عقیدہ صحیح بنا لے کہ اس زندگی دی اندر سجدہ نہ کسے قبر واسطے, سجدہ نہ کسے مزار واسطے, سجدہ نہ کسے دربار واسطے, سجدہ نہ کسے گدی واسطے, سجدہ نہ گدی نشین واسطے, سجدہ کرنا تے کلے عرش والے خدا واسطے. اور رب دے علاوہ کسے نو سجدہ جائز ہے, اللہ دے علاوہ کسے دے سامنے سر سجود ہونا جائز نہیں. اور ذات پاہمیں ولی دی ہوئے, ذات پاہمیں تابی دی ہوئے, ذات پاہمیں صحابی دی ہوئے, اور میں تے آنا ذات پاہمیں محمد مصطفیٰ دی ہوئے صلی اللہ. صحابہ آئے, میں نہیں کہہ رہا, مصطفیٰ کہہ رہا. صحابہ آئے آقا اساں ویکھیا بڑے بڑے حکمراناں نو, انہاں دے رعایا, انہاں دے منن والے, انہاں نو سجدہ کر دین. تے آقا تہاڈی ذات نالوں وڈی کو ذات ہے, تہانوں نہ سجدہ کیتا جائے. تے میرے آقا فرماندے نے صحابیو اللہ دے علاوہ اگر سجدہ کرنا جائز ہوندا تے میں بیوی نو حکم کردا سب تو پہلا اپنے خامد نو سجدہ کرے. لیکن رب دے علاوہ سجدہ جائز ہے.
عطا اللہ شاہ بخاری اللہ تیرے تے کروڑا رحمتہ نازل فرمائے فرماندے نے میں جدو آمینہ دے لال دی شان وینا عظمت وینا بڑائی وینا نبی دا احترام وینا تے جی کردہ بخاری اس نبی دے قدماں چ سجدے پہ جا تے پھر میں جدو وینا ماں انی شان والا نبی بھی سر چکاندہ تے عرش والے رب نوی چکاندہ ہے اس واسطے مسئلہ سمجھ لو انّا صلاتی انّا صلاتی قرآن میں تیری عظمت تو صدقے جاؤں انّا صلاتی و نسکی میری نماز تے میری قربانی جانور بھی کسے دا نام دا ذبح کرنا جائز اے بھی جدو ذبح کرنا ہے عرش والے دے نام دئی ذبح کرنا ہے انّا صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین میری نماز میری قربانی میرا جینا میرا مرنا کدے لئی اللہ دی ذات واسطے وے اس واسطے میں دس رہے قربانی دا جانور خریدنا بے عیب خریدنا ایک گل ہور نہ سمجھیے قربانی دا جانور اکھوں کانا ہوئے تے قبول لتوں معذور ہوئے تے قبول ویسے زخمی ہوئے سنگ ٹوٹا کن کٹیا تے مقبول او دے ویچے ایک عیب تے قبول نہیں تے کرن والیا کدی اپنے گرے بانچ بھی چانک او بکرا او چھترا او دمبا او گائے او اونٹ زبان حال نال آندے ہونگے میرے ویچ ایک عیب تے اونوں قبول نہیں تے اپنے دامن ویچ بھی چانخا تیرے ویچ کوئی عیب ہے کہ نہیں اسی دے مجموعی عیب ہے نا کیڑا عیب جڑی خامی ہے جیڑی ساڑے ویچ نہیں دعا کریے اللہ ساڑیاں کمیاں کوتاہیاں دور فرما دے جانور بے عیب خریدنا طاقت ہے تے ضرور خریدنا چاہیے بعض آندے نے جی کاروبار مندہ ہون نہیں مہینے تک 15-20 دنوں تک پیسے دے سکنے ہیں تے کی کریے انہوں قربانی ضرور کرنی چاہیے چونکہ انہوں پتہ ہے کہ میرے چے انی طاقت ہے میرے چے ہمت ہے وہ کسے کو پیسے لے کے بھی جانور خرید لے 5-7-10 دن انہوں پتہ ہے کہ میرے کو پیسے آ جانے نے وہ پیسے ادھر ادا کر دے قربانی ضرور کرنی چاہیے ہاں البتہ اگر وہ سمجھ دا کہ میرے کو انی طاقت نہیں توفیق نہیں ہمت نہیں تے پھر نہ بھی کرے تے کوئی حرج نہیں ایک میرے آقا علیہ السلام دا پروانہ اللہ دے نبی کو لایا آکے عرض کردہ سونیا میرے کل قربانی واسطے جانور کوئی نہیں ایک اور گل بھی سمجھ لو ساڑھے تے عام رواج ہو گیا نا او جی جائز ہے جی ساڑھے وپاری ویچن آلے او لیلے بھی ویچ دینے تے نال فتوے بھی دین دینے شیخ الحدیث بھی آپ ہی بنے نے مفتی بھی آپ ہی بنے نے او جی لگ جاندہ جی ایک دوست نے میں بڑی پیاری گل سنائی کہنے لگا کہ ساڑھے کو کوئی ساتھی آئے بکرے لے کے ملتان دے علاقے چوں میں انہوں پوچھیا دوندہ بھی کو ہے ہی کہنے لگا جی اسی لیوندے ہی دوندے ہاں اس لئی کہ اہل حدیث جو دوندے کر دینے اے چونکہ دوندے کر دینے جڑے ساڑھے کو جانور خریدے نے اسی کھیرا لیوندے ہی نہیں اسی لے کے ہی دوندے آنے ہیں اس واسطے بکرا گائے اونٹ اے سارے جانور بڑے جڑے نے اے تے ہر صورت دوندہ ہونا چاہیے دوندے دا مطلب یہ بھی نہیں وہی دوندہ ہی ہوئے
دوندے دا مقصد ہے کہ کھیرا نہ ہوئے، دوندا ہو جائے، چوگا ہو جائے، چھگا ہو جائے، یعنی اتے چلا جائے تو کوئی حرج نہیں. اے ضروری نہیں بھی دوندا ہوئے تے پھر ہی ہوئے گا. دوندے تو اتے چلا جائے، چوگا چھگا وہ ہو جائے گا. دوندے تو تھلے یعنی کھیرا نہ ہوئے. ہر حال دے اندر دوندے نو ترجیح دینی چاہیے. لیکن اگر کوئی مجبوری بن جائے، ساڈے معاشرے میں سمجھنا کوئی مجبوری ہے ہی نہیں. کئی دوست کہہ دیں جی گھر دا سانبھیا ماشاءاللہ ہے چنگا سونا بھریا لے لے تے جی انج لگدا جویں 2 سالاں دا ہوندا بھاویں 4 سالاں دا ہوئے جے دوندا نہیں تے کرنا چاہیے. ہاں البتہ مجبوری ہو جائے نہ دوندا جانور مل سکدا ہوئے تے پھر کھیرا کسے حد تک جائز ہے. ترجیح اور افضل عمل جیڑا وہ دوندا جانور ذبح کرنا چاہیے. صحابی آیا آ کے عرض کر دینے سونیا میرے کو ہور تے شاہ کوئی نہیں، میرے کو ایک دودھ دین والی بکری ہے تے ہے بھی دیارے دی بکری. دیارہ جان دے پنڈا دے لوگاں نو پتا تو انو کٹ پتا ہونا. دیارے دی بکری کہ کسے کولو سیر تے لے آندی ہے کہ جیڑے بکری دے بچے ہون گے سیر دیاں بھی دیارے دیاں بھی کئی قسماں ہوندیاں نے. ہن میں اتھے تانوں دیارے دیاں قسماں ہی نہ سمجھان لگ پا. یعنی بکری دے بچے جیڑے ہون گے بکری مالک دی ہوئے گی تے بچے اگو ادھے ادھے ہون گے، ادھے سانبن والے دے تے ادھے مالک دے. اے سونے دیارے دی بکری ہے، سیر دی بکری ہے بھی دودھ دین والی ہے تے میں او دے مالک نو واپس بھی کرنی ہے. آقا جے مینوں آرڈر کرو تے میں اے ہی نا قربانی تے کر لاں. تے میرے آقا فرماندے نے نہیں، بالاں دے منہ دودھ کھونا نہیں، مجبور انج نہ مجبور بن. اے قربانی نہ کر، نہیں طاقت تے چلو کوئی حرج نہیں. تو انج کر جدن عید والا یعنی ذوالحج دا چن نظر آئے اس تو ایک دن پہلا یعنی زکات دا آخری دن جیڑا ہے او دن تو اپنے ناخن کٹوا لے، وال کٹوا لے، حجامت کروا لے تے پھر 10 دن اپنے جسم دے کسے حصے دا کوئی وال نہیں کٹنا، اپنے ناخن نہیں کٹنے. عید والے دن لوکی جانور ذبح کرنگے، تو اپنے ناخن تراش لینا، اپنی حجامت کروا لینا، اللہ تینوں بھی قربانی دا ثواب عطا کر دیں گے. بعض علماء نے کہا کہ اے شرط خاص اس صحابی واسطے وے، انہوں آپ نے فرمایا کہ تم اگر انج کریں گا تے تینوں قربانی دا ثواب مل جائے گا. ہن اگر کوئی بندہ کردا تے او دے واسطے نہیں، لیکن اگر نبی دے حکم دی بجاوری کیتی جائے، قربانیاں کرن والے اگر اپنے وال نہیں کٹان دے، ناخن نہیں کٹان دے تے اے نہ کرن والا غریب بندہ بھی نہ کروائے تے اللہ انہوں بھی انج دا ثواب عطا کرن تے قادر نے. اللہ اللہ میرے بھائیو، اللہ دے رستے وچ قربانی کرنی ہے. قربانی دا جانور خریدنا بے عیب ہوئے تے اللہ قربانیاں قبول فرما لیندے نے. اور اصل دی اندر قربانی ہے کی ہے؟ میرے آقا فرماندے نے سنت ابیکم ابراہیم، سنت ابیکم ابراہیم. اے میرے باپ جناب خلیل اللہ دی سنت ہے. اور کیسا عجیب منظر ہوئے گا جدو جناب خلیل اللہ اپنے گھروں اسماعیل نو لے کے تے انج اللہ دے راہ چو قربان کرن واسطے جا رہے ہیں تے قرآن نے نقشہ کھچیا نا. اللہ ذوالجلال فرماندے نے جناب خلیل
الرحمن علیہ السلام او جیڑیاں دعاواں رب کولوں کیتیاں نے تے اللہ ذوالجلال نے قبول فرما لیا فبشرناہ بغلام حلیم اللہ نے نیک بیٹے دیاں خوشخبریاں سنائیاں فلما بلغ معہ السعی قال یا بنی انی ارى فی المنام انی اذبحک فانظر ماذا ترى فانظر ماذا ترى یا ابت فعل ما تؤمر یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ جناب ابراہیم علیہ السلام فرماتے ہیں میرے بیٹے انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى۔ اسماعیل بیٹے میں خواب وچ ویکھیا تینوں ذبح کر رہا ہاں تے پترا دس تیری دے بارے کی رائے وے، تیری دے بارے کی مرضی ہے؟ تے بیٹا سبحان اللہ، اللہ ساڈیاں اولاداں اسماعیل ورگیاں بنا ایک ہوئے پاویں ایک ہوئے پر ہوئے اسماعیل جیسا۔ بیٹا جواب کی دیندا اے نہیں آکھیا بابا جی کو عقل دی گل کرو، اے کی کہن ڈے ہو؟ پتران بھی کدی کسے ذبح کیتا تے ایک کوئی گل زبان تے یا ابت فعل ما تؤمر۔ ابا جی جویں تانوں رب والوں آرڈر کر گزرو ستجدنی انشاء اللہ من الصابرین۔ ابا جی مینوں صبر کرنے والے چوں پاؤ گے۔ جناب خلیل اللہ علیہ السلام اپنے لخت جگر نو لے کے گھروں ٹر پیانے، سیدہ ہاجرہ نو بھی علم کوئی نہیں کدھر لے کے جا رہے، ذرا باہر نکلے نا شیطان انسانی شکل بن کے آیا، آ کے اسماعیل علیہ السلام نو ملیا، جناب خلیل اللہ علیہ السلام نو ملیا۔ ابراہیم کدھر چلے ہو؟ کہا لگے جی کم جا رہے ہیں۔ اسماعیل بیٹا پتہ ہی کدھر جا رہے ہو؟ کہا لگے ابا جی نو پتہ ہے۔ کہا لگا تینوں ذبح کرن جا رہا ہے۔ کہا لگے کدی پترانو بھی پیونا نے ذبح کیتا؟ کہا لگا نہیں ہون لگا۔ جناب خلیل الرحمن علیہ السلام بھی گل سمجھ گیا، شیطان نے رستہ روکیا، تعوذ پڑھیا، لا حول پڑھیا، اے بے ایمان نس گیا۔ آج جڑے جمرات نے نا مینا چو فارغ ہو کے جڑے حاجی اسی آنے شیطاناں نو کینکریاں مارنیاں نے، او شیطان کوئی اوتھے تے نہیں نہ بڑھیا، اے او جگہ نے ایک جگہ تے خلیل اللہ دا رستہ روکیا تے میرے خلیل نے کنکریاں ماریاں، اے رستے چو ہٹ گیا، ذرا اگے گیا تے پھر روکیا، پھر کنکریاں ماریاں، تین جگہ تے خلیل دا رستہ روکیا پر خلیل روک سکے واپس جا کے نا تے بی بی حاجرہ نو آندا اسماعیل کتھے ہی بی بی پہنا؟ کہاں لگی اپنے ابو نال گیا۔ پتہ ہی کدھر گیا؟ کہن لگی پتہ نہیں کدھر گیا نے، آندہ ہوتے ابراہیم اسماعیل ذبح کرن واسطے لگا نے۔ اے بی بی حاجرہ فرمان دیا نے اے کیویں ہو سکدا ہے؟ کہن لگے پھر ہو چا شیطان کہن لگا ہو چلے آئی، او آندہ مینوں رب دا آرڈر ہے، اما میں تیرے ایمان تو صدقے جاواں۔ اما جی فرمان دیا نے جے رب دا آرڈر ہے اسماعیل دیتے حسیتی کوئی نہیں، سارا ٹبر بھی ذبح کر دیں تے سانو اف تک کہن دی جرت نہیں۔
سارا ٹبر بھی ذبح کر دین تے کوئی پریشانی نہیں. ادلا ادھروں بھی رسوا ہویا ادھروں بھی ذلیل ہو رہا تے بیٹے نو ذبح کرن واسطے جا رہے نے. بیٹا بھی ہو جڑا آندا ستاجدنی انشاء اللہ من الصابرین. جناب اسماعیل نو ذبح کرن دا ارادہ فرما رہے نے تے معصوم جہا بچہ اپنے ابو نال گفتگو کر رہا ہے. معصوم جہا بیٹا اپنے باپ نال ہم کلام ہو رہا ہے. انج سمجھدا ہے جویں زندگی دیاں آخری گلاں کر رہا وا. اپنے باپ نو چند وصیتاں کر دینے جویں مرن والا دنیا تو جان والا اپنے پچھلیاں نو وصیتاں کردا. جناب اسماعیل اپنے ابو نو وصیت کر دینے وے. معصوم بیٹا اپنے ابو دے سامنے التجا کر رہا اور مولانا شمشام نے بڑی پیاری انہاں دی ترجمانی فرمائی ہے. فرماندے نے جناب اسماعیل علیہ السلام اپنے ابا جان نو کئی وصیتاں فرمائیاں نے تے فرماندے نے پہلی وصیت اسماعیل فرمائی. پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی. پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی. تسی کمزور مت وڈے نہ کائی ہووے تکلیف میرے تائیں. ابا دی چھری نو ذرا چنگی طرح تیز کر لے آج تے دوسری وصیت مینوں دوسری وصیت بنو لتاں باواں میریاں زبا دے ویلے تڑفاں چار چفیریاں. دوجی وصیت بن لو لتاں باواں میریاں زبا ویلے تڑفاں چار چفیریاں. تے خون نہ پہ جائے اتے چادراں تیریاں. خون نہ پہ جائے اتے چادراں تیریاں. ہوواں بے ادباں وچوں نہیں. تے تیسری وصیت تواڈی عمر وڈیری آ. تیسری وصیت تواڈی عمر وڈیری آ. تواڈے ہتھوں موت اج آ جانی میری آ. تے صبر کمایو رکھیو وڈی دلیری آ. صبر بغیر چارہ نہیں. تے ابا دی چوتھی وصیت میری بھول نہیں جاونا. چوتھی وصیت میری بھول نہیں جاونا. میرا سلام میری ماں نو پہنچاونا. چوتھی وصیت میری بھول نہ جاونا. اولاداں والے او پتا جنا اولاداں ماپیاں نہ کنا پیار کر دیا نے تے ماپے اولاداں نہ کنیاں محبتاں کر دے نے. چوتھی وصیت میری بھول نہیں جامنا. میرا سلام میری ماں نو پہنچاونا. تے آن کے چھتی
टुर चलिया परौना खिदमत दा मौका मिलिया नहीं। हजरत मेरी मां नू जाके अर्ज करना, इस्माइल जिंदगी च तुहाडी खिदमत नहीं कर सकिया, मैं तुहाडियां शफकतां दा मुल नहीं पा सकिया, मैं तुहाडियां मुहब्बतां दा मुल नहीं पा सकिया। अम्मी मैं माजत खावा, अल्लाह ने मौका ही नहीं अता फरमाया। ते अपने अब्बा जान ना गुफ्तगू फरमांदे ने, पंजवीं वसीयत हजरत करम कमावेओ, लऊ पिन्ना कुर्ता मेरी मां नू पहुंचावेओ। ए पंजवीं वसीयत मेरी हजरत करम फरमावेओ, लऊ पिन्ना कुर्ता मेरी मां नू पहुंचावेओ, ते सबर कमावे यही वसीयत फरमावेओ, मुड़ के मैं इथे आउना नहीं। ते छेवीं वसीयत मेरे ए मेरे अब्बा जान मेरी अम्मी तक मेरा पैगाम पहुंचा देना, ते नाल मेरे यारां बेलियां नू भी समझा देना। छेवीं वसीयत जेड़े मेरे हानी मेरे ना खेल दे फिर दे सा असी जिवें फुल रवेल दे, हुण घर ना आउण साडे खेल दे, हुण घर ना आउण साडे खेल दे, लगेगी अग अम्मी ताई। अब्बा जी मेरे साथियां नू जरा वखरे ही कह दे आजे कि मेरे घर जिवें अगे हम जोली हथां विच हथ पा के प्यार मुहब्बत ना खेलते, जदों अगे साडे घर आउंदे सो इंज ना आया जे जदों हाजरा नू इस्माइल नजर नहीं आएगा ते मां दे कलेजे ते आरियां चल जाणगियां, मां दा दिल दुख जाएगा, मां दा दिल बेचैन हो जाएगा। अल्लाह दे नबी जी ते मेरे अबू जान मेरे साथियां नू मेरे वल्लों अर्ज करना, हुण इंज घर ना आया जे किते अम्मी वेख के परेशान ना हो जाए। परवानेओ कुरान देओ, कुर्बानी करना भी बड़ा माना रख दिए ते कुर्बान होना भी बड़ा माना रखदा है। ये ते मर्जियां मेरे मौला दियां ने, अल्लाह कबूल फरमा लवे। जनाबे खलीलुल्लाह अलैहिस्सलातु वस्सलाम बाप बेटा ने ना ओना कुर्बानी करन दा हक अदा कर दिता ते इना कुर्बान होन दा हक अदा करके दिखा दिता। अर्ज करते ने अब्बा जी हाथ पैर मेरे बन ले आजे, किते ऐसा ना होए गले ते छुरी चलाओ ते कमजोरी दी वजह तो गले तो छुरी हट जाए, या बाजी ऐसा ना होए मेरे चेहरे ते तुहाडी नजर पै जाए ते छुरी हिल जाए ते बाप दी मुहब्बत गालिब आ जाए। अब्बा जी किते बेटे दे गले ते छुरी चलान लग्या, बाप दी मुहब्बत जोश ना मारे, छुरी विच लर्जा ना तारी हो जाए, किते रब दे राज कुर्बानी देन लग्या इहदे सवाब विच फर्क पै जाए। अल्लाह अल्लाह खलीलुल्लाह ने इंज गले ते छुरी रखी है, चश्मे फलक ने इंज दा मंजर भी किते नहीं तकिया होएगा। बेटे दे गले ते छुरी रखी है, अरशां तो आवाज होंदी है, ए मेरे प्यारे खलील जी रब्बे जलील की आर्डर है। अल्लाह फरमाते ने मेरे खलील कद सदक तरोया वनादैनाहु अय्या इब्राहीम कद सदक
تک تر رویان اللہ کذالک نجزی المحسنین۔ میرے خلیل پیارے بس کر تو تے خواب بھی سچے کر کے دکھا دیتے نے۔ میرے بھائیو میرے برادر رب دے راہ قربانی کرنی ہوئے او دے واسطے بھی بہت بڑے حوصلے تے ہمت دی ضرورت ہے۔ اللہ کرے کہ ساڈیاں قربانیاں اگرچہ اس میں یار دیا نہیں پر مولا اپنی رحمت نہ انہاں قربانیاں نو اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین۔ آپ جدھر سے گزرے پتھر بول پڑے، آپ جدھر سے گزرے پتھر بول پڑے، مٹھی میں بوجھال کے کنکر بول پڑے، مٹھی میں بوجھال کے کنکر بول پڑے، آپ جدھر سے گزرے پتھر بول پڑے۔ جب نہ زبان کی بولی سمجھے دشمن